اور میری یہ بہن اگر چاہنی ہے اللہ تینو دنیا تے بھی کامیابی عطا کرے، اللہ تینو قبر اندر کامیابی عطا کرے، اللہ تینو قیامت نو کامیابی عطا کرے۔ اور میرے نوجوانوں اگر چاہندے ہو اللہ تانوں دنیا اندر قبر اندر کامیابی عطا کرے، نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جڑا بندہ سونی عمر پانا چاہندا ہے، برکت والی عمر پانا چاہندا ہے، جڑا بندہ چاہندا اللہ مینوں کشادہ رزق عطا کرے، اللہ مینوں کھلا رزق عطا کرے، اللہ مینوں برکت والا رزق عطا کرے، دو چیزاں نبی پاک نے دس دیاں میرے بچیو اگر چاہندے ہو اللہ تانوں ود رزق عطا کرے، رزق دیاں لوڑاں توڑاں اللہ تہاڈیاں پوریاں فرما دے۔ نبی پاک نے سب تو پہلے فرمایا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نو چاہیے اور رج رج کے بچہ اپنے ماں باپ دی خدمت کرے، اللہ برکت والی لمبی عمر بھی عطا کرے گا تے اللہ رزق اندر برکتاں بھی عطا کرے گا۔ اور بچیو ماں باپ دی خدمت کرنی ہے، ماں باپ دے آکے لگنا ہے، ماں باپ نو پریشان نہیں کرنا ہے، ماں باپ نو تکلیف نہیں پہنچانی۔ نبی علیہ السلام نے 3 بار یا کیا راغم انفن، راغم انفن ثم راغم انفن، آپ نے فرمایا اس بندے دی ناک کٹی گئی، وہ بندہ تباہ و برباد ہو گیا، وہ بندہ ذلیل و خوار ہو گیا۔ صحابہ نے کھن کھڑے کر لیا، صحابہ پریشان ہو گئے، اللہ دے پیغمبر کیڑا بندہ پریشان ہو گیا، کیڑا بندہ ذلیل ہو گیا؟ نبی پاک نے فرمایا جن نے زندگی اندر ماں باپ نو پایا، جس نوجوان نے بڑھے ورے اپنے ماں باپ دی خدمت نہیں کی دی، وہ بندہ تباہ و برباد ہو گیا، ہلاک ہو گیا۔ اے اللہ دے نبی نے آگیا وہ بندہ ہلاک ہو گیا، برباد ہو گیا۔ اور بچیو اگر چاہندے ہو اللہ دنیا کامیاب کر دے، اللہ کاروبار برکت والا کر دے، اپنی ماں دی خدمت کرو، اپنے باپ دی خدمت کرو۔ حضرت لقمان علیہ السلام، حضرت لقمان رحمت اللہ علیہ نے اپنے بیٹے نو کیا اے میرے بیٹا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ حضرت لقمان نے رحمت اللہ علیہ نے فرمایا اے میرے بیٹا ساری زندگی ماں باپ نو پریشان نہیں کرنا، ماں باپ نو تکلیف نہیں پہنچانی، ماں باپ نو اذیت نہیں پہنچانی۔ جن نے اپنے بڑھے باپ نو ناراض کیتا ہے انہیں اللہ پاک نو ناراض کیتا ہے، جن نے رب نو ناراض کر لیا وہ بندہ کدی بھی اللہ دی رحمت دا حقدار نہیں ہو سکتا۔ اللہ پاک نے کہنا ہے میرے اللہ تھی ولو میرا سینہ ٹھار دے، اللہ سونے پوت ولو میرا سینہ ٹھار دے، تھی نو اللہ میرے واسطے سکون دا باعث بنا دے، اللہ پوت نو میرے واسطے سکون دا باعث بنا دے۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا، اللہ سونے میری تھی نو میرے واسطے سکون دا باعث بنا دے، میری اولاد نماز پڑھے میں اپنی اولاد نو نماز پڑھ دیاں وے کے خوش ہو جاواں، میری اولاد قرآن پڑھے میں اپنی اولاد نو قرآن پڑھ دیا وے کے خوش ہو جاواں، میری اولاد صدقہ کرے میں اپنی اولاد نو صدقہ کر دیا وے کے خوش ہو جاواں، میری اولاد رب دا ذکر کرے میں اپنی اولاد نو رب دا ذکر کر دیا خوش ہو جاواں۔ اللہ تھی ولو میری آنکھاں نو ٹھار دے، اللہ پترا ولو میری آنکھاں نو ٹھار دے۔ جیڑے ماں باپ ساری زندگی اللہ دے کولے دعا کردے رہندے نے، کتے قیام اندر دعا کردے نے، کتے سجدے اندر دعا کر دینے، کتے رکوع اندر دعا کر دینے، کتے تنہائی اندر دعا کر دینے، کتے بند کمرے اندر دعا کر دینے، اے دعا دی برکت دے نال اللہ تبارک و تعالی اولاد نو ماں باپ دیاں اکھاں دا سکون تے قرار بنا دیندے نے۔ ماں باپ سے اللہ اولاد نو برکت دا باعث بنا دیندے نے۔ پہلی ذمہ داری ماں باپ دی نام رکھن تو بعد حقیقہ کرن تو بعد ماں باپ اللہ دے کولوں دعا کر دینا، دعا کرنی ہے، رج رج کے دعا کرنی ہے، جی بھر کے دعا کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو ایک ماں باپ دی ذمہ داری ہے کہ نال دعا کرنی ہے، دوسری ذمہ داری ہے وے ماں باپ دی دوسری ذمہ داری ہے کہ اپنے بچیاں نو اسلامی ماحول پیش کرنا ہے، گھر دا ماحول اسلامی بنانا ہے، گھر دی چار دیواری دا ماحول اسلامی بنانا ہے۔ جڑے ماں باپ اپنی گھر دی چار دیواری دا ماحول اسلامی بنان گے، اسلام ایک ایسا میٹھا میوہ ہے، ایدی برکت دے نال ایدا ماحول گھر اندر اپنان دی برکت نال بیٹیاں تابعدار بن دیاں نے، با پردہ بن دیاں نے، با حیا بن دیاں نے، بچے جڑے نے با
باحیا بنتے ہیں، غیرت والے بنتے ہیں، با کردار بنتے ہیں، گھراں دے اندر اسلامی ماحول بناؤ۔ یہی وجہ ہے میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد، سارے نہیں پڑھ دے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، آپ نے فرمایا افضل الصلاۃ صلاۃ المرء فی بیتہ۔ کان کھول کے میریاں گلاں سنیا جے میریو بیٹیو، کان کھول کے گلاں سنیا جے میریو بہنوں، کان کھول کے گلاں سنیا جے میریو ماؤ، میرے بزرگوں، نوجوانوں، اینا گلاں نو چتھو گے اللہ پاک تانوں بیٹے بھی عطا کرے گا، دھی دا رب نیک ٹول آئے گا، اللہ بچیاں نو فرما بردار بنائے گا، اللہ بچے نو تیرے واسطے تیری آنکھیاں دا سکون دا باعث بنا دے گا۔ نبی کل کائنات علیہ السلام نے فرمایا ہے افضل الصلاۃ صلاۃ المرء فی بیتہ۔ آپ نے فرمایا فرضی نماز تو علاوہ، زور دی فرضی نماز تو علاوہ، فجر دی فرض نماز تو علاوہ، زور اثر مغرب عشاء فردی نمازاں تو علاوہ آدمی دی بہترین نماز ہووے جڑا اپنے گھر دی چار دیواری اندر اپنے گھر وچ آ کے پڑھے۔ کیوں نبی پاک نے کہا، توجہ میرے حل کرنا، کیوں نبی پاک نے آکھیا کہ فردی نماز تو علاوہ بہترین نماز ہووے جڑی باپ گھر دے اندر آ کے پڑھے، نفل گھر اندر آ کے پڑھے، سنتا گھر اندر آ کے پڑھے، نماز بعد سے وضو کرو کر کے جائے۔ مسجد جا کے وضو کرنا جائز ہے، بندہ مسجد جا کے وضو کر سکتا ہے، کو بند کو کٹا دے ذرا گل سمجھ تھوڑی جی کم کر دے، بندہ مسجد جا کے بھی وضو کر سکتا ہے، لیکن کیوں نبی پاک نے فرمایا جیڑا بندہ گھروں وضو کر کے جائے گا، آپ علیہ السلام نے فرمایا گھر تو لے کے مسجد تک، نبی علیہ السلام نے فرمایا اللہ ایک ایک قدم دے بدلے بندے نو اجر تے نیکیاں اللہ پاک عطا فرما دے گا۔ گھروں وضو کر کے جائیے زیادہ افضل ہے، زیادہ فضیلت ہے۔ اگر گھروں وضو کر کے جاواں گے تے دھی دی اثر پوے گا کہ میرا باپ وضو پیا کردا ہے تے وضو کر کے نماز پڑھنی ہے، بیٹے دے اثر پوے گا کہ میرا باپ وضو کرن دیا نماز پڑھن چلا ہے تے میں بھی وضو کر کے نماز پڑھن واسطے جانا ہے۔ اور کیوں نبی پاک نے فرمایا بہترین فردی نماز تو علاوہ گھر چ نماز پڑھے، اے دی وجہ کی ہے؟ جدو تو گھر دے اندر آ کے سنتا پڑے گا تیرے باپ نو تیرے بیٹے نو پتا چلے گا کہ میرا باپ نمازی ہے، تیری دھی نو پتا چلے گا کہ میرا باپ نمازی ہے، تیری بیوی نو پتا چلے گا کہ میرا خاوند نمازی ہے، تیرے سجدیاں دا تیری دھی دی اثر پوے گا، تیرے گھر اندر سجدیاں دا تیرے بیٹے دی اثر پوے گا، تیرے گھر اندر سجدیاں دا تیری بیوی دی اثر پوے گا۔ جب تو گھر اندر آ کے نفل پڑھے گا سنتا پڑھے گا، تیرے نفل تے سنتا دی وجہ تو اللہ تیری بیوی نو بھی نمازی بنائے گا، تیرے بیٹے نو بھی نمازی بنائے گا، تے اللہ تیری دھی نو بھی نمازی بنا دے گا۔ جیڑا باپ جیڑی ماں، توجہ میرے حل کرو، جیڑی ماں جیڑا باپ فجر والے خراٹے مار دے رہندے نے، جیڑی ماں اپنی دھی نو کول بھا کے فلماں تے ڈرامے وکھاندی ہے، او ماں کی سمجھدی ہے کہ میری دھی تہجد گزار بنے گی، میری دھی باحیا بنے گی، میری دھی با کردار بنے گی۔ جڑے باپ نے آپ کدی نماز نہیں پڑھی، فجر سو کے لگا دیندا ہے، زور ڈیرے دے لگا دیندا ہے، اثر ڈیرے دے لگا دیندا ہے، مغرب کھانے دے لگا دیندا ہے، عشاء سو کے لگا دیندا ہے، اور جس باپ نے آپ نماز نہیں پڑھنی او دی یہ غلط فہمی ہے کہ او دا پوت تہجد گزار بنے گا، او دا پوت نمازی بنے گا۔ ہر باپ دی خواہش ہے کہ میری دھی نیک بن جائے، ہر ماں باپ دی خواہش ہے کہ ساڑی اولاد نیک بن جائے۔ اگر چاہتے ہو اولاد اپنی زندگی نیک بگنا چاہتے ہو، نیک اولاد واسطے ماں باپ نو اپنا اعلیٰ کردار پیش کرنا پڑے گا۔ پہلے ماں باپ اپنی تربیت کرن، خود نمازی بنن، نیک بنن، خود قرآن نہ جڑن، خود دین نہ جڑن۔ جدو ماں باپ خود نمازی بنن گے، خود دین نہ جڑن گے، اے نیکی دا ماں باپ دی نیکی دا اولاد تے اثر پوے گا۔ اللہ اولاد تہجد گزار بنا دے گا، اللہ اولاد نمازی بنا دے گا، اللہ تیاں نیک بنا دے گا۔ احباب گرامی قدر ماں باپ دی ذمہ داری ہے انہاں واسطے دعا کرنی ہے،
دوسری ذمہ داری ہے انہاں اولاد نیک چاہیے تے اولاد واسطے اسلامی ماحول پیش کرنا ہے، اعلیٰ ماحول پیش کرنا ہے۔ حضرت لقمان رحمت اللہ علیہ بڑے بڑے اللہ دے ولی گزرے نے، توجہ میرے حال کرنا، بہت بڑے اللہ دے ولی گزرے نے، رب دے نبی نہیں لیکن نبیاں والیاں ساریاں کوالٹیاں انہاں اندر موجود نے، نبیاں والیاں ساریاں خوبیاں انہاں اندر موجود نے۔ حضرت لقمان رحمت اللہ علیہ دا اتنا ہی شان کافی ہے، قرآن پاک دے 21ویں سپارے دے اندر حضرت لقمان دے نام تے اللہ نے ایک پوری سورت نازل کی تھی ہے جدا نام اللہ نے حضرت لقمان دے نام تے رکھے آئے۔ حضرت لقمان نے ایک دن اپنے پوتنو کول بایا ہے، توجہ میرے حال کرنا، اپنے پوتنو حضرت لقمان نے کول بایا ہے۔ 14 نصیحتاں حضرت لقمان نے اپنے پوتنو کیتیاں نے، 14 وصیتاں۔ ایک وصیت ہے، ایک وصیت کہندے نے کہ باپ دنیا تو جان لگیا اپنے پوت نو وصیت کردا ہے، اپنی دھی نو وصیت کردا ہے، ماں دنیا تو جان لگیا اپنے پوت نو وصیت کردی ہے، اپنی دھی نو وصیت کردی ہے۔ اے وصیت دا تعلق اندل موت ہے، لیکن حضرت لقمان نے اپنے پوت نو جڑی وصیت کیتی ہے او وصیت بمانا نصیحت ہے۔ حضرت لقمان علیہ السلام اپنے پوت نو کی آندے نے، او میرے پترا گل سن لا دھیان دے نال، میں تینوں نیک ویکھنا چاہنا، جو اللہ پاک نے منوں نیکی عطا کی دی ہے، تقوی عطا کیتا ہے، نیکی عطا کی دی ہے، رب والا بنایا، خدا دا خوف والا بنایا، ذکر والا بنایا، فکر والا بنایا۔ میرے پترا میں تینوں اندی ذکر والا ویکھنا چاہنا، فکر والا ویکھنا چاہنا، تہجد گزار ویکھنا چاہنا، نیک ویکھنا چاہنا۔ میرے پترا تینوں میں چند وصیتاں کرنیاں چاہنا۔ حضرت لقمان نے اے فرود وٹواں دے باسیو، حضرت لقمان نے اپنے بیٹے نو جڑیاں وصیتاں کیتیاں او وصیتاں اللہ پاک نے محفوظ کر لیاں۔ جدو نبی پاک آئے اللہ پاک نے او وصیتاں قرآن بنا کے محمد دے سینے تے نازل فرما دیتیاں نے۔ کیا کیا ہے؟ یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ حضرت لقمان علیہ السلام نے آکھا میرے پترا تین میں سب تو پہلی وصیت کرنا، اللہ دے نال شرک نہ کری، غیر اللہ دی عبادت نہ کری، غیر اللہ دے کولوں سوال نہ کری، غیر اللہ کے سجدہ نہ کری، غیر اللہ دی نظر و نیاز نہ دئی، غیر اللہ دے چڑھاوے نہ چڑھائی۔ اور میرے پترا اللہ دے نزدیک سب تو بڑا ظلم ہے کہ بندہ اللہ تو علاوہ رب دا کوئی شریک بنا دے، اللہ تو علاوہ کوئی حصے دار بنا دے۔ تے حضرت لقمان علیہ السلام نے اپنی دھی نو کول بھا کے گلاں کریا کر دین دیاں، ہر ویلے دھیاں نو گالاں نہیں کڈی دیاں، ہر ویلے پتراں نو گھوری دا نہیں، ہر ویلے پتراں نو او دے یاراں وچ بیٹھ کے گالاں نہیں کڈی دیاں، تمسخر نہیں کریدا، پتر نو ذلیل نہیں کریدا۔ ماں باپ دی ذمہ داری ہے اپنے بچے دی عزت کرن، اپنی دھی دی عزت کرن، اپنے بچیاں دی عزت کرن۔ جڑے ماں باپ اپنے بچیاں نو تو ترا کہہ کے گالی کٹ کے اپنے ماں باپ بچیاں نو بلاندے نے، میں اللہ دی قسم تو کہنا کدی بھی او ماں او باپ جڑے بدتمیزی نال اپنے بچیاں تے دھیاں نو بلاندے نے او کدی بھی انہاں پتراں دھیاں کولوں خیر دی امید نہ رکھن۔ تربیت اولاد دے حوالے دے نال سب تو پہلی بات انہاں نو اسلامی ماحول پیش کرو، اور حضرت انہاں دے نال کوئی دیاں گلاں کرو، دین دیاں گلاں کرو۔ تے حضرت لقمان نے کیا کیا؟ یا بنی اقم الصلاۃ، اور میرے پترا میں تینوں وصیت کرنا، میں تینوں نصیحت کرنا، پترا ساری زندگی نماز نہ چھڈی۔ حضرت لقمان نے کیا میرے پترا ساری زندگی نماز نہ چھڈی، اور نماز دین ہے، نماز اسلام ہے۔ جڑا بندہ جڑا نوجوان نماز نہیں پڑھدا، تو دکان پیچھے لگ کے نماز برباد کر دینا، ڈیرے پیچھے لگ کے نماز برباد کر دینا، یارہ پیچھے لگ کے نماز برباد کر دینا، یاری دوستی نے تینوں بے نماز بنا دیتا ہے۔ اور جس یار پیچھے لگ کے تو ماں دا نافرمان ہے، جس یار پیچھے لگ کے تو باپ دا نافرمان ہے، کدی او یار دے کولوں نماز جنازہ دیاں دعاواں تے سن، کوئی یاری کم نہیں ہوندی۔ پھر یار ہی کہندے نے مولوی جی اور ہے تے میرا یار دی چھتی جنازہ پڑھاؤ، تے مولوی صاحب جلدی جنازہ پڑھاؤ، تسی تے ویلے ہو سا کم تے جانا ہے۔ کوئی یار کم نہیں ہوندا، اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے۔
جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ اے یار پیچھے لگ کے بڑھے باپ نو ناراض کرنا ہے، بڑھے باپ نو روانا ہے، تینوں نہیں پتا رضائی چ منہ دے دے کے تیرا بڑھا باپ روندا ہے، رضائی چ منہ دے دے کے تیرے دکھ دی وجہ تو تیری بڑھی مار ہوندی۔ اور کئی بیچارے باپ ایسے نے جڑے آندے نے اپنا جھگا چکاں گے تے اپنا ہی ڈھڈ ننگا ہونا ہے، پوت دا دکھ نہیں کسے نو دس دے، دھی دا دکھ نہیں کسے نو دس دے۔ بے نماز بندے دا اللہ دے دین نہ کوئی تعلق نہیں، نبی پاک نہ کوئی تعلق نہیں۔ جاؤ میں ساری غلط فہمیاں دور کر دینا۔ اساں بریلویت نو ہی پڑھیا ہے، نوجوانوں دھیان نال گل سنیا جے، اساں دیوبندیت نو ہی پڑھیا ہے، اساں اہل حدیثاں دیاں کتاباں پڑھیاں نے، اینا مذاہب نو اینا مسلکاں نو کھنگالیا ہے، اسی شیعت نو ہی پڑھیا ہے۔ اللہ دی قسمیں بے نماز بندے نو نہ شیعہ نے قبول کیتا، نہ دیوبندیاں نے قبول کیتا، نہ اہل حدیثاں نے قبول کیتا، کسے مسلک نے بے نماز بندے نو قبول نہیں جا کیتا۔ نماز دین ہے، نماز اسلام ہے۔ جیڑا باپ آپ بے نماز او دا بچہ بے نماز، جدا بچہ بے نماز او دی تھی بے نماز، جدی تھی بے نماز او دی بیوی بے نماز، جیڑا سارا ٹبر بے نماز، پھر اس گھر دے جادو ہی ہونے نے، اس گھر دے خون دے چھٹے ہی ڈگنے نے، اس گھر دا بیڑا غرق ہی ہونے۔ اپنے آپ بھی نمازی بنو، اپنے بچے نو نمازی بناؤ۔ تے نماز ہے کی ہے؟ اذان دا ہوکا ملیا، اذان دا ہوکا ملیا، ہوئیاں اذاناں نے سن کے تیاری کی تھی اہل ایمانہ نے، تے فکر نہیں کیتا کوئی جاہل نادانہ نے، تے نماز والی غفلت چنگی نائی، دس او بے نمازا تیرے کی پلے آ، دس اوے بے نمازا تیرے کی پلے آ، جانا تو قبر ہیٹ 3-4 فٹ تھلے آ، تے قبر اندھیری وچ رہنا تو کلے آ، نہیں تیرے باپ نے تیرا ساتھ دینا، نہیں تیرے یار نے تیرا ساتھ دینا، نہیں تیرے ایمان نے تیرا ساتھ دینا، نہیں تیرے رشتہ دار نے تیرا ساتھ دینا، تے قبر اندھیری وچ رہنا تو کلے آتے، اوتھے کوئی ساتھ تیرا ہونا نہیں۔ آؤ نماز پڑھیے، اللہ پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ جڑیاں غفلتاں ہو گئی نے اللہ اپنی رحمت نہ دور فرمائے۔ آؤ نماز پڑھیے، اے دے وچ بڑی پلائی آ، اے جنت دی کنجی سونے نبی فرمائی آ، پڑھیے جماعت نال مل دیاں ایک تو 27 آتے، بے نماز دی موت چنگی نہیں۔ اے بے نمازہ سن لے کن لگا کے میری عطیے، اور میرے بزرگا، اور میری مائے، اور میرے بیٹا، اور میرے پائیا، اور بے نمازہ سن لے کن لگا کے، کل نو نہ رومی اوتھے ایتھے وقت گواہ کے، ایک دن حساب دن اسی اللہ نو جا کے، تے صدا ہمیشہ ایتھے رہنا نہیں۔ قرآن نے کیا کیا فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔
آؤ لوگوں ماں باپ اگر چاہتے ہیں ساری اولاد کی تربیت ہو جائے، ساری اولاد نیک ہو جائے، اینا لئی رو رو کے دعا کرنی ہے۔ دوجے نمبر دے ماں باپ نو چاہیے آپ اسلامی ماحول پیش کرن، اسلامی ماحول پیش کرن، اینا دی زندگی ذکر والی بنان، اولاد دی زندگی فکر والی بنان، اولاد دی زندگی قرآن والے پاسے لان، تیاں دی زندگی قرآن والے پاسے لان۔ جس معاشرے دے اندر تھی دی تربیت ہو جائے، جس معاشرے اندر بیٹے دی تربیت ہو جائے، جس معاشرے اندر پوت دی تربیت ہو جائے، جس معاشرے اندر دھی دی تربیت ہو جائے، اللہ تیاں بیٹیاں نو قرآن نہ لان دی وجہ تو اللہ کئی خاندانہ دے خاندانوں اللہ دین تے چلن دی توفیق عطا کر دیندا۔ اچھا یار میں کہ تواڈے سامنے سوال کرنا، کیڑا عالم ہے جڑا اساں نہیں چھڈیا؟ ہر عالم اساں سنیا۔ کیڑا جلسہ جڑا اسی نہیں چھڈ دے؟ ہر جلسے تے پہنچنے ہیں۔ تواڈے علاقے جلسہ ہوئے تسی پہنچدے ہی پہنچدے ہو۔ کیڑا شعر جڑا اساں نہیں چھڈیا؟ سارے شعر اساں سننے، اسی سننے ہیں، سارے علماء نو سننے ہیں۔ پر میں اپنے آپ نو پوچھنا کہ کیا اللہ مینوں ہی اللہ نے تیاں عطا کیتیاں نے؟ میں پتراں والا ہاں، تسی بھی تیاں والے بیٹھے ہو، پتراں والے کئی بیٹھے ہو۔ میں اپنے آپ نو پوچھنا جے میری شادی نو 50 سال بل فرض ہو گئے نے، اللہ نے مینوں دھی دتی، اللہ نے مینوں پتر دیتا، میں دین واسطے اپنے پتر نو کنا کو میں دین واسطے وقف کیتا ہے، کنا کو اپنی دھی نو دین واسطے وقف کیتا ہے؟ کیا میرے پتر نو قرآن دا ترجمہ ہوندا ہے؟ چلو ترجمہ نہیں ہوندا تے چلو سورۃ بقرہ دی آخری آیت دا ترجمہ ہوندا ہے، میری دھی نو ہوندا ہے؟ کیوں میری دھی نو نہیں ہوندا؟ کیوں میرے پتر نو نہیں ہوندا؟ کیونکہ منوں نہیں ہوندا، باپ نو نہیں ہوندا۔ باپ نو نہ محبت عطین دا ترجمہ ہوندا ہے، نہ سورۃ فاتحہ ترجمہ ہوندا ہے، نہ آیت الکرسی دا ترجمہ ہوندا ہے، نہ نماز دا ترجمہ ہوندا ہے، نہ سورۃ رحمان دا ترجمہ ہوندا ہے، نہ سورۃ واقعہ ترجمہ ہوندا ہے۔ جے باپ نو نہیں ہوندا تے بیوی نو نہیں ہوندا، جے بیوی نو نہیں ہوندا تے دھی نو بھی نہیں ہوندا، دھی نو نہیں ہوندا تے پتر نو بھی نہیں ہوندا۔ اینا ایتاں دا ترجمہ یہ سکھاں نے آ کے یاد کرنا ہے، ہندوؤں نے آ کے یاد کرنا ہے، کنے یاد کرنا ہے؟ قرآن ساڈے تے نازل ہویا ہے، ساڈے نبی تے نازل ہویا ہے، دین ساڈے نبی تے پورا ہویا ہے۔ ہن نواں نبی کوئی نہیں ہونا۔ جلسے اساں زندگی بڑے سن لے نے۔ اوے جے اج جلسہ سن کے میں صبح رے اپنی دھی نو مدرسے داخل نہ کراواں، اپنی دھی نو ترجمہ نہ پڑھاواں، اپنے پتر نو دین واسطے وقف نہ کراں، کادا میں عاشق رسول ہاں؟ میرے 20 سالہ دے جلسے نے کی میرے تے اثر کیتا ہے؟ جے مینوں سورۃ بقرہ ترجمہ نہ آئے، میری دھی نو نہ آئے، میری بیوی نو نہ آئے، میرے پتراں نو نہ آئے، تے پوچھ کے دیکھو باپ تو ہاں میں تو کی چاہنا ہے حاجی صاحب؟ میں چاہنا قاری صاحب میں اپنے منڈے والوں بڑا دکھی جے۔ اینو پوچھو ماں جی تانوں کی مسئلہ ہے؟ قاری صاحب میری دھی بڑی نافرمان ہے۔ پھر سارا ٹبر ہی نافرمان ہوندا ہے، سارا ٹبر ہی جاہل ہوندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے پوت اسماعیل نو جنگل بھی ابا اندر چھڈ آئے تے اپنی گھر والی نو بھی چھڈ آئے تے اللہ دے کولوں دعا کی کر دینے، اللہ میں تیرے کولوں دعا کرنا، ادھر دھیان کریو، اللہ میں تیرے کولوں دعا کرنا انہاں نو رزق بھی عطا کریں تے اللہ انہاں نو 5 وقت دا نمازی بنائی تے اللہ نماز پڑھن دی انہاں نو توفیق عطا فرمائی۔ اے ابراہیم علیہ السلام نے دعا کیتی ہے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ اللہ نے نماز پڑھن دی توفیق عطا کری۔ حضرت لقمان نے اپنے پتر نو وصیت کی، میرے پترا نماز نہیں چھڑنی۔ ادھر دھیان کرو، میری خواہش ہے میرا پتر دھی نمازی بنے، تواڈی خواہش ہے میرا دھی پتر نمازی بنے۔ ہن انہاں وچ نماز دا پیار پانا کیویں آ؟ ادھر دھیان کرو، انہاں وچ دین دی محبت پانی کیویں آ؟ انہاں وچ دین دی محبت انج پانی آ، ماشاءاللہ تبارک اللہ، شیر اہل حدیث ماشاءاللہ۔ آجو آجو آجو،
ماشاءاللہ خطیب ایشیا حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ، انہوں نے بڑے پیارے شاگرد قاری قرآن میرے ساڑے بڑے پیارے بھائی حضرت مولانا قاری زبیر قاسمی صاحب تشریف لے آ چکے نے. انشاءاللہ تعالی انہاں دا شیریں بڑا خوبصورت بیان ہونے والا ہے. اللہ کو دعا کرو اللہ تہاڈا تے علماء دا پہنچنا قبول فرمائے. آمین کہہ لو. کوئی نہیں، اللہ تہاڈا تے علماء دا پہنچنا قبول فرمائے. اپنے بچے دی تربیت چاہندے ہو تے انہاں نوں قرآن تے وقف کرو، حدیث تے وقف کرو. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے بارے میں پتہ کی پڑھیا؟ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بچپن دی چھوٹے جہی سن. ماحول دا کتنا اثر ہوندا ہے توجہ کرنا. بچیاں نوں اسلامی ماحول دیو، دینی ماحول دیو. گھر دی زندگی اندر، گھر دی چار دیواری اندر ماحول دا بڑا اثر ہوندا ہے. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ چھوٹے جہے سن کہ باپ دنیا تو چلا گیا. ماں نے لوکاں دے کام کر کر کے، خدمتاں کر کر کے، پیسے کٹھے کر کر کے پتر نوں پڑھایا. حضرت امام احمد بن حنبل فرماندے نے رحمت اللہ علیہ ساڈے پنڈ تو نا بڑا دور سی جتھوں اسی پڑھن واسطے جانا سا. میری ماں نے پردہ کر کے مینوں آپ چھڈ کے آنا، آپ لے کے آنا. لوکاں دے کام کاج کر کے میری ماں نے مینوں پڑھایا لکھایا. جدوں گھر اندر ماں اپنی دھی نوں دین دا ماحول دے گی، نیک ماحول دے گی، تے اللہ تبارک و تعالی پھر ایسے ماواں دی چولی جو امام احمد بن حنبل جیسے نیک نوجوان پیدا فرما دیندا ہے. نیک نوجوان اللہ پیدا فرما دیندا ہے، نیک بچے اللہ پیدا فرما دیندا ہے. احباب گرامی قدر میں گل مکدی مکاواں. اگر ماں باپ چاہتے ہیں ساری اولاد نیک بن جائے، ساری فرما بردار بن جائے، تھی نیک بن جائے، بیٹا نیک بن جائے، ماں باپ کی ذمہ داری ہے ساری زندگی نیک نے تے تاوی انہاں لئی دعا کرن، بد نے تے تاوی انہاں لئی دعا کرن، تابعدار نے تے پھر بھی انہاں لئی دعا کرن، نافرمان نے تے پھر بھی انہاں لئی دعا کرن، رو رو کے دعا کرن. دوسرے نمبر تے انہاں بچیاں نوں اگر فرما بردار ویکھنا چاہندے ہو، انہاں بچیاں دی اگر اسلامی تربیت چاہندے ہو، انہاں بچیاں نوں دین واسطے وقف کرو. انہاں نوں قرآن گھر دے اندر اسلامی ماحول دیو، انہاں نوں گھر اندر نیک ماحول دیو، انہاں نوں گھر اندر اچھا ماحول دیو. آخری میریاں باتاں اولاد دے ذمہ دوسری بات ہے، اولاد دے ذمہ دوسری بات ہے کہ اگر اولاد چاہتی ہے کہ اللہ رحمت نازل کر دے، اللہ پاک ماں باپ دی فرما برداری تو بعد اولاد دی ذمہ داری کی بندی ہے ساری زندگی ایک تے خدمت کرے، ماں باپ دی خدمت کرے. دوسرے نمبر تے ماں باپ واسطے رو رو کے اللہ دے کولوں دعاواں کردا رہے. اللہ ماں باپ زندہ نے تے پھر بھی دعا کرے، ماں باپ فوت ہو گئے تے پھر بھی دعا کرے. اللہ پاک دے سامنے دعاواں کردا رہے. جڑے ماں باپ نے اپنیاں دھیاں دی نیک تربیت کیتی ہے، اپنے بچیاں دی نیک تربیت کیتی ہے، آج جو ماں باپ دنیا تو ٹر گئے نے، بچے نالے مسلح بچاندے نے، نالے سجدے کردے نے، نالے ہاتھ چکدے نے تے اللہ نو کہندے نے ربنا اغفر لی والدیا. اللہ سونیا ساڈے ماں باپ نے ساڈی نیک تربیت کیتی ہے، اللہ اسی دعا کرنے ہاں سانو بھی معاف کر دے، ساڈی امی ابو نو بھی معاف کر دے. اے سانو کنے گلاں سکھائیاں نے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے گلاں سکھائیاں نے جنہ دے بارے رب دا قرآن کہہ رہا فَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. نبی کل کائنات علیہ السلام دے بارے ساڈا عقیدہ ہے کہ نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے، اور نبی پاک علیہ السلام ایسی سگیاں دے جنہ دے ہر چیز قربان کرن نو دل کردا ہے، جوانی لٹان نو دل کردا ہے، بڑھاپا لٹان نو دل کردا ہے.